کسی نے آ کیا شاہ معین، کیونکہ آپ بھی حسنی حسینی سید خواجہ معین الدین چشتی اجمیری، کسی نے آ کیا شاہ معین، فرمایا نہیں۔ لہذا بادشاہ معین، فرمایا نہیں۔ دین معین، فرمایا نہیں۔ معین الدین کا مطلب ہوتا ہے دین کو زندہ کرنے والا۔ دین دی پناہ معین، فرمایا نہیں۔ خواجہ صاحب دسو شاہ کون ہے، بادشاہ کون ہے؟ فرمایا آپ میں دسنا ہے شاہ است حسین، مل کے پڑھو شاہ است حسین، شاہ است حسین بادشاہ است حسین، شاہ است حسین، مل کے شاہ است حسین بادشاہ است حسین، دین است حسین، دین بنا است حسین، فرمایا شاہد حسین بادشاہد حسین، سبحان اللہ، شاہد حسین بادشاہد حسین، دین حسین، دین دی بنائے حسین۔ اور جناب والا حضرت امام علی مقام میں سارا کچھ دے دیتا ہے، لیکن یزید دے ہاتھ ہاتھ نہیں دیتا، سبحان اللہ، سارا کچھ دے دیتا ہے۔ فرمایا سرداد نادادی دست دری دست یزید، فرمایا سر تے دے دیتا ہے، لیکن یزید دے ہاتھ نہیں دیتا۔ فرمایا سرداد نادار دست در دست یزید، جناب والا ابو بکر دے دیتا ہے، عمر دے دیتا۔ اور جناب والا کوئی بندہ سوچے گا واقعہ کربلا نہ ابو بکر دا، واقعہ کربلا نہ عمر دا، واقعہ کربلا نہ عثمان دا۔ آؤ میں دسنایا ابو بکر بھی میرے مولا علی دے بیٹے دا نام، سبحان اللہ، حضرت مولا علی نے اپنے پتر دا نام ابو بکر رکھیا ہے، ایک دا نام عمر رکھیا ہے۔ ابو بکر بن علی، عمر بن علی، عثمان بن علی۔ فرمایا ابو بکر داد، عمر داد، عثمان داد، عباس علمدار داد۔ عباس علمدار نے اپنے بازو بھی قربان کر دیتے نے، بازو بھی دے دیتے نے۔ فرمایا عباس علمدار داد، قاسم داد، علی اکبر داد، علی اصغر داد، اونو محمد داد، سارا کچھ دے دیتا ہے، لیکن یزید دے ہاتھ نہیں دیتا۔ دام جیسا فرماتے ہیں سرداد نادادی دست دری دست یزید، عطا کے بنا لا الہ است حسین۔ فرمایا حق تیرے سچ تیرے، دین نو پناہ دین والے بھی حسین نے، سبحان اللہ، دین نو پناہ دین والے بھی حسین۔